آستانے پر دیوانے آ گئے آستانے پر دیوانے آ گئے جڑا دوروں قریب تو جڑنی محبت لے کے آیا ہے انی اونچی آواز نہ مل کے پڑھے آستانے پر دیوانے آ گئے آستانے پر دیوانے آ گئے آستانے پر دیوانے آ گئے جڑا دیوانہ انج ہاتھ کھڑا کریں ہاتھ کھڑا کرو جڑا دیوانہ سرکاراں دا ہاتھ کھڑا کر کے آکھو آستانے پر دیوانے آ گئے آستانے پر دیوانے آ گئے آج پھر موسم سہانے آ گئے ربی الاول دا مہینہ ہے نال پیران دا عرس ہے ربی الاول او جڑی بہار دا مہینہ بہار دے وچ بہار والیاں دا عرس ہو رہا ہے تائیوں کہنے آج پھر موسم سہانے آ گئے آج پھر موسم سہانے آ گئے اور جب پکارا میں نے اپنے پیر کو مانلا کہہ سکتے ہو اور جب پکارا میں نے اپنے پیر کو وہ میری بگڑی بنانے آ گئے وہ میری بگڑی بنانے آ گئے آستانے پر دیوانے آ گئے اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع الجزا تاجدار بطخاء باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد عدید القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی بڑی خوبصورت محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم و عنوان عرس مبارک آپ دے اس آستانہ عالیہ ماڈل ٹون قبرستان نزد سائیں بوٹا دربار گجرانوالا دے اندر انعقاد پذیر صاحب عرس قدوۃ الواسطین سراج العارفین پیر طریقت و رہبر شریعت حضور قبلہ بابا جی پیر صوفی غلام حسین نقشبندی نظامی رحمت اللہ علیہ اور انہوں نے لال لال سجادہ نشین خلیفہ مجاز حافظ قبلہ پیر طریقت و رہبر شریعت قاری گلزار حسین چشتی نظامی صاحب آپ بھی جلوہ فرمانے انہوں نے لال لال جنہ نکاوش فرمائی محبت فرمائی آج دی اس محفل دے انتظامیہ دے اندر شامل نے مطر مقام استماع جناب حکیم محمد حسین صاحب خادم دربار آپ نے حکم فرمایا بندہ نچین حاضر ہے اور انتظامیہ دے اندر مطر مقام جناب ملک حاجی شبیر حسین صاحب آپ بھی جلوہ فرمانے اور تمام اشاکان رسول دوست باپ جڑے دور و قریب تو تشریف لے کے آئے میں تمام خوش آمدید بھی کہنا ماں اور دعا کرنا ماں کہ اللہ تعالیٰ اس صاحب عرس دا صدقہ ساڑھا آنا جانا اپنی بارگاہ قبول فرما کے ساڑھے سارے واسے اس محفل ذریعہ نجات بنائے مینوں انہوں نے آکھا جی آج مرشد دا تھوڑا تعارف کرواؤ تو میں انشاءاللہ کوشش کرانگا کہ زیادہ قرآن دے بچوں مرشد دا تعارف کروا کے جاوا تو یقیناً ساتھ لفظہ دے اندر میں سمجھاواں گا تسی یقیناً ان دل دے اندر جگہ دو گے میں تقریر دا آغاز کران جی ایک باری تسی ہاتھ چوکے سبحان اللہ بول دے ہوتے جیڑا حج تک پوری محفل چ نہیں بولیا وہ بھی ہاتھ کھڑا کر کے اونچا بولے سبحان اللہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ
पंजाबी दा सादा जा तर्जमा करा तो अल्लाह ने फरमाया जड़ा अल्लाह दी अतात करे, इत्तबा करे, अतात करे और नाल ही ओदे रसूल दी अतात करे, अल्लाह ने फरमाया कि उन्होंने मैं साथ देवांगा। या अल्लाह किन्ना दा साथ देवेगा? अल्लाह ने फरमाया कि उन्हां दा साथ देवांगा जिन्हां दे उत्ते मैं इनाम कीता है, जिन्हां दे उत्ते मैं अपना फजल कीता, जिन्हां दे उत्ते मैं राजी हो गया। या अल्लाह और राजी होने वाले किहड़े लोग ने? जिन्हां दे उत्ते तो खुश हो गया कौन लोग ने? अल्लाह ने फरमाया मिनन नबीयीन ओ नबी ने, और सिद्दीकीन और सदीक ने, सच्चे ने, और शहीद ने, और सालिहीन और नेक बंदे ने। साहिब उर्स हजूर किबला बाबा जी हुजूर दे उर्स तशरीफ लेके आने वाले हो, अल्लाह ने इत्थे गल नहीं रोकी, इन्हां दी अगों होर एक शान बयान कीती। अल्लाह ने फरमाया व हसना उलाइका रफीका, ए इंज दे यार ने के बड़े पक्के यार ने, ए बड़ा ही पक्के यार ने। अच्छा असी किसी बुजुर्ग नो, किसी अकल वाले नो, पढ़े लिखे नो, दानश्वर बुजुर्ग नो पूछिए ना कि बाबा जी चंगा यार कौन होंदा है, तो बुजुर्ग बोल के आखदे ने पुत्रा चंगा यार होंदा जेड़ा औखे वेले काम आवे, जेड़ा मुश्किल विच काम आवे, ओ चंगा यार होंदा है। ओ चंगा यार नहीं होंदा कि यार ते औखा वेला आ जावे तो यार ओदे काम ना आवे, तो ओ चंगा यार होंदा है जेड़ा बड़ा चंगा यार होवे ते कब्र दियां कंधां तक यारी निभांदा है। अर्ज कीती या अल्लाह तू फरमाया मेरे वली बड़े चंगे यार ने, ए तू फरमाया बड़े चंगे यार ने ते दुनिया दा यार होवे या अल्लाह जेड़ा औखे वेले काम आंदा है, ते तेरे वली किंज दे यार ने, तेरे वली किंज दे यार ने। अल्लाह फरमाया तेनों इंज नहीं समझ आनी, पढ़ कुरान तेनों पता चल जाएगा मेरे वली किंज दे यार ने। हुण मैं पढ़ा कुरान, जे तुसी कुरान वास्ते हाथ चुक के बोलो सुभान अल्लाह। जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा सहारा करावे ते कुरान वास्ते उच्चा जा हाथ चुक के बोलो सुभान अल्लाह। मैं दुआ करना मां मुर्शिद करीम आमीन बोलन, मेरी दुआ जल्दी कबूल हो जाए। या अल्लाह जेड़ा कुरान वास्ते दोवें हाथ चुक के उच्ची आवाज ना सुभान अल्लाह बोले, इंज दा सबब लगा मदीना तैयबा हादरी देने चला जावे। ते माल का जेड़ा होर इस तो भी उच्चा हाथ ते उच्ची आवाज नाल बोले, पूरी फैमिली दे नाल हज करन चला जावे। ते माल का जेड़ा होर इस तो भी उच्चा हाथ ते उच्ची आवाज नाल बोले, अपने मुर्शिद नाल रमजान दे विच उमरा करन चला जावे। ते माल का जेड़ा होर इस तो भी उच्ची आवाज नाल बोले, अज रात नूं अख लगे कमली वाले आका दी ज़ियारत नसीब हो जावे। या अल्लाह जेड़ा होर इस तो भी उच्ची आवाज नाल बोले, तू साखो नकाना फयकून उस वेले पूरा हो जाना है। जेड़ा हुण सब तो उच्चा हाथ ते सब तो उच्ची आवाज नाल बोले, उन्हों जाग दियां अखां नाल कमली वाले आका दी ज़ियारत नसीब फरमा दे। हुण मेहरबानी एवें जो करो खुद सुनो कुरान। अल्लाह करीम ने इरशाद फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्लाह करीम ने इरशाद फरमाया वमन युतिइल्लाह व रसूलहु फौलाइका मअल्लज़ीना अनअमा अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाइ वस्सालिहीन। ने फरमाया जड़ा मेरी अतात करे नाल मेरे रसूल की अतात करेगा, अल्लाह फरमाया उन्होंने मैं साथ देवांगा, उन्होंने जिन्ना ते मैं इनाम किया है। अल्लाह फरमाया ओ नबी ने, ओ सदीक ने, ओ शहीद ने, मेरे नेक वली ने। अल्लाह ने फरमाया व हसना उलाइका रफीका, फरमाया बड़े चंगे यार ने, बड़े चंगे यार ने। अर्ज की थी अल्लाह जड़ा चंगा यार होए औखे वेले कम आउंदा है। या अल्लाह जड़ा होर चंगा यार होवे पकड़ के कब्र दे अंदर उतारदा है। जेड़ा होर चंगा यार होवे कब्र दे अंदर डाल के उते मटी खुद डालदा है। लेकिन दुनिया दी यारी जिड्डी मर्दी पक्की यारी होवे, दुनिया दी यारी कब्र ते आके खत्म हो जाती है, दुनिया दी यारी कब्र ते आके मुक जाती है। या अल्लाह तेरे वली खिंज दे यार ने। अल्लाह ने फरमाया दुनिया वालियो जिथे आके बड़े दुनिया दे यारां दी यारी मुक जाती है, उथों मेरे वलियां दी यारी शुरू होती है।
زندہ باد خوش ہو کے مسکرا کے بولو سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ فرمائے جتھے آ کے دنیا دے یاراں دی یاری مک جاندی ہے اوتھے میرے ولیاں دی یاری شروع ہوندی ہے اوتھے میرے ولیاں دی یاری شروع ہوندی ہے گرامی قدر حضرات دو بندیاں دا بہت بڑا مولوی اشرف علی تھانوی انہیں اپنی کتاب دے اندر لکھا کہ غوث پاک دا دوبی فوت ہو گیا تے قبر دے اندر گیا نا میں ہن دسن لگا کہ پیر اوکھے ویلے کم آوندے تسی سبحان اللہ گھر جا کے بولیا ہاتھ چک کے بولو سبحان اللہ پیر اوکھے ویلے اچھا بولو پیر اوکھے ویلے جیدے جیدے کم آئے نا او تے ہاتھ چک کے ضرور بولے پیر اوکھے ویلے بس آزین چ رکھو تے سنو قرآن و حدیث دے دلائل پیر اوکھے ویلے کم ہوندے نے بس تیرا یاد کرن دے اندر فرق آ سکدا ہے جے کدے دلوں سچے دلوں یاد کریں تے سان کر کے آکھاں تیرے پکارن چ دیر لگ سکدی ہے سائیاں دے آمن چ کوئی دیر نہیں لگدی سائیاں دے آمن چ کوئی دیر نہیں لگدی مولوی اشرف علی تھانوی لکھدا ہے غوث پاک دا دوبی فوت ہو گیا تے قبر دے اندر گیا نا فرشتے انہوں سوال کرتے ہیں من ربک ما دینک ما کنت تقول فی هذا الرجل دس تیرا رب کون ہے تیرا دین کیڑا ہے تیرا سرکار دے بارے کی خیال ہے تے او بول کے آکھدا ہے میں غوث پاک دا توبی ہاں میں غوث پاک دا توبی ہاں او تین سوالاں دے نے جواب دیتا جنتی فرشتے بھی آ گئے تے دوزخی فرشتے بھی آ گئے آپس بحث تے مباحثہ ہون لگ گیا جنتی کہندے نے جنت چ کھڑنا ہے دوزخی کہندے نے دوزخ چ کھڑنا ہے اللہ فرمایا فرشتوں کی بنی ہے فرشتیاں نے عرض کی دیا اللہ انہوں سوال کیتا ہے دس تیرا رب کون تیرا دین کیڑا ہے دس تیرا میں سرکار دے بارے کی خیال ہے ایک ہی نوری بول کے کہندا ہے میں غوث پاک دا دوبی آئی میں غوث پاک دا دوبی آئی یا اللہ اسی جنتی بھی آگئے دوزخی بھی آگئی جنتی کہندے نے دے قبر جنت دا بچھونا بنانا ہے دوزخی کہندے نے دوزخ دا بچھونا بنانا ہے یا اللہ سمجھ نہیں آ رہی اللہ فرمایا فرشتے پیچھے ہو جائے اتانو دسنا چاہتا ہے جڑا غوث پاک دا رب ہے اوہی میرا رب ہے جڑا غوث پاک دا دین ہے اوہی میرا دین اوہی میرا دین ہے اوہی میرا دین ہے میرا دل کرتا ہے میں ترجمہ حضرت سخی سلطان بہو دے کولو کرا کے دے مجھے سبحان اللہ بولو تے بھائی میں تو بار بار کہہ رہا ہاتھ کھڑا کرو ہو سکتا توڑی عادت نہ ہوئے سبحان اللہ کہم دی تنا ہاتھ چکن دی لیکن میں عادت مجبور ہاں میرے ہاتھ چکوان تو بغیر تو سبحان اللہ تو بغیر میرے کو بھی تقریر نہیں ہوتی تو تسی انج کرو نا رل مل کے گزارا کر لینے ہاں تو میں اللہ دے قرآن چ پڑھے اللہ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمونا ایدیہم جدو کل قیامت دا دن ہوے گا نا تے زبان لگے گا تالا تے ہاتھ پیر وجود بندے دے خلاف گواہیاں دین گے تے جدو تواڈے میرے ہاتھ نو رب پوچھے گا حضور قبلہ بابا جی دے عرس سے آن والے ہو دس تیرے نال کی کردا رہا ہے ہاتھ تک یا اللہ جو بھی کردا رہا ہے لیکن جدو تیرا تیرے محبوب دا تیرے ولیاں دا نام دا سی تو اچھا ہو کے سبحان اللہ کہندا رہا اچھا ہو کے سبحان اللہ کہندا رہا ہو سکتا رب نو آئی پسند آ جائے ساڑی بخشت ذریعہ بن جائے تو توجہ دے نال سبحان اللہ بول دے جاؤ تو میں تانوں جلدی جلدی انہاں ولیاں دی شان سناندا جاواں پیرے باغ نے دے رنگ پیش کیتا تے آپ فرماندے نہیں نا رب عرش مولا
پیرے باو فرما دینے نا رب عرش اللہ ہوتے تے نا رب خانے کعبے نا رب علم کتابی ملے آتے نا رب وچ محرابے ننگا تیرتھ مود نہ ملے آتے مارے پینڈے بے حسابے پیرے باہو مقدی گل مکائی جد دا مرشد پھڑیا باہو میرے چھٹکے کو لے عذابے میرے چھٹکے کو لے عذابے پیر نو یاد کریے نا تے پیر اوکھے بلے کام آ جاندہ ہے حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ اچھا بولو سبحان اللہ میں نو کہہ رہے سن کہ اسی ماشاءاللہ چشتی نظامی نقشبندی ہیں تو میں ایک دل کیتا کہ انہا ولیاں دی بارگاہ جب حاضری لو آکے آئیے اچھا بولو سبحان اللہ نہ میں ہن ممبر تے چپ کر کے بیٹھنا ہے تے نہ میں تانوں بیان دینا اچھا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے نا تو جنت وچ درخت لگ جاندا ہے اج کسے دا لور وچ بیریا ٹون دے وچ پلاٹ نکل آئے نا تو کہندا ہے بڑی گل ہے اودے پیر زمین تے نہیں لگدا کہ میرا لاہور بیریا ٹون وچ پلاٹ نکل آیا ہے مینوں سچی دس لاہور دے اندر کسے اچھی سوسائٹی وچ پلاٹ نکل آوے تے بندہ بڑا خوش ہوندا ہے تے جدا باغ جنت وچ نکل آئے او کنا کو خوش نصیب ہوئے گا گرامی قدر حضرات حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ بخارا شہر تو افغانستان دے اندر نہ تبلیغ دے دورے واسطے آئے جدو تبلیغ دے دورے واسطے آئے نا تے اوتھے تبلیغ پہ کر دینا تے لوگاں دا ہجوم اکٹھا ہو گیا اے جی میں مرشد بیٹھے ہوں تے مریدین اگے بندے نا مریدین انج لوگاں دا ہجوم اکٹھا ہو گیا ایک چھوٹی جی بچی نہ گھروں کسی کام واسطے نکلی تو انہیں ویکھیا راس دے اندر ہجوم لگا لوگ اکٹھے نہیں تو سائیں ویکھیا بچیاں نو کسی کام بھیجیے نا تو راس دے اندر کوئی چیز ویکھ لینا تو انہیں بچیاں نو کام بھول جاندا تے او دے تے اندر لگ جاندا او بچی اپنا کام چھڑ کے نہ اس سنگت وال اس جگہ وال ان لوگاں وال چل گئی تے جا کے ویکھیا لوگاں دا ہجوم ہے تے ایک نہ چٹی داڑھی والے بابے نے بول کے آکھ دی بابا جی اے راش کادا لگا ہے لو بھی جے دل کرے تے سبحان اللہ بولے آجے اے بابا جی بول کے آکھ دے تیے تینوں نہیں پتہ ساڈے پیر آئے ہوئے نے اللہ کرے جڑا اچھا بولے او دے گھر دا مرشد آ جاوے تے یہ ساڈے پیر آئے ہوئے نے بچی بول کے آکھ دی بابا جی اے تواڈے پیر کیڑے نے بابا آکھدا جی پیچھے ہوئے بچے نو پیر وکھائیے اے راس پیچھے کر کے نا تے بابا بول کے آکھدا او جڑا سامنے او ساڈا سونا جنا او ساڈا پیر ہے او ساڈا پیر بچے ٹری بابا جی دے قدماں دے اندر آ کے ہاتھ بن کے عرض کر دی حضور اے تسی کون ہو تے آ جڑے تواڈے اگے نے آ کون نے بچی سی نا سادہ کر کے آسان کر کے جواب دیتا تے سمجھا دیتا تے بول کے آکھ دینا تیے میں تینوں سادہ سمجھا دیواں آ میرے مرید نے تے میں انہاں دا پیر ہاں چھوٹی بچی سے انہوں کی پتہ ہے پیر کی ہوندہ ہے مرید کی ہوندہ ہے تو بچی بول کے آخر دی حضور میں انہوں سادہ سمجھا دے ہو اے مرید کنوں کہندے نے تے پیر کنوں کہندے نے تے حضرت خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ بول کے آخر دینا تیے آسان کر کے سادہ سمجھا دے ماں مرید نو اوکھا پارا ویلا آ جاوے نا تے مرید دلوں پیر نو یاد کرے تے پیر بچان آ جاندے نے پیر بچان آ جاندے نے اے بچی انج ہاتھ بن کے آکھ دی حضور اے منوں بھی اپنا مرید بناؤ نا جے میرے تے اوکھا ویلا آ گیا تے منوں بچان آؤ گے منوں بچان آؤ گے بابا جی بول کے آکھ دینا ہاتھ دیا تو منوں آواز ماری میں تنوں بخارے شہر تو بچان آ جاواں گا لو جی بچی نے بیعت کی تھی ہاتھاں تے ہاتھ دے کے بیعت ہوگی بچی مرید ہوگی تے میں اکثر کہنا ہونا مرشد دی نظر سولی ہوے نا تے رب کامیابیاں تے عروج بڑے عطا فرماندا ہے مرشد کریم دی نگاہ دے اندر آگے نہ تے بچی دے ہم دن بدن کامیابیاں تے بلندیاں حتیٰ کہ وقت دے بادشاہ دے محل دے بچی نے نوکری میں لگئی تے بچی چند دن ہوئے آیا تے آہستہ او دا مرتبہ شان بلند ہونا شروع ہو گیا او جڑے بڑے پرانے وزیر تے نوکر تے چاکر سانا انہوں نے بچی تے حسد ہو گیا سانو کئی سال بیت گئے نے بچی کل آئیے ان نشانہ بوتیاں میں لگئیاں ان نشانہ بوتیاں میں لگئی ہیں انہوں نے انج کیتا کہ بادشاہ دا قیمتی ہار چوری کیتا تے قیمتی ہار چوری کر کے نہ اس بچی تے جھوٹا الزام لگا دیتا مقدمہ وقت دے بادشاہ دے کول آیا انہاں آپ ہی جھوٹیاں گواہیاں دے کے نا بچی نو چور ثابت کر دیتا بادشاہ کہندا اے دیاں اکھاں تے پٹی بنو تے اینو چوبارے دی آخری منزل تے لے کے نہ زمین تے سٹ دیو اے دی آ ہی سزا ہے لو بھی توجہ رکھیا جب پیر کی ہوندہ ہے مرید کی ہوندہ ہے میں دسا لگا
بچی نو جدو اکھاں تے پٹی بنی نا بچی نو جڑے بلے وزیر لے کے جا رہی بچی کہندی ہے بادشاہ میں ولیاں دی منن والی ہاں میں مرشد والی ہاں میں چور کوئی نہیں بادشاہ میں نو نام ماری میں چوری نہیں کی دی بادشاہ انہاں میرے تے جھوٹا الزام لگایا ہے انہاں پکڑ کے جھوٹا الزام لگا کے میں نو چور ثابت کیتا ہے بچی دی کوئی گل نہیں سنی جا رہی وزیر لے کے جا رہے بچی جی تو چبارے دی پہلی سڑی تے قدم رکھن لگی ہے بچی نو یاد آ گیا ہے میں بے مرشدی نہیں مرشد والی میں مرشد والی آئی پیرا نے اکھیا سی جگہ دے اوکھا دے لیا جاوے سانو آواز مری آ جا مانگے بچی شبارے تے چڑھ دی جا رہی انہیں بخار شہر والمو کی تائی آواز دے کے کہندی ہے پیرا آج میرے تے جھوٹا الزام لگ گیا پیرا یہ کتے اجنا آئی اجینا میں نو مار دینا آئی یہ کتے اجنا آئی انہا کہنا انہا دا پیری کوئی نہیں جڑا انہا نو بچانی نہیں آئی گرامی قدر حضرات بچی اپنے پیر نو بکار رہی ہے پیر حجے نہیں آئی پہلی منزل دی آگئی پیر بچان نہیں آئی دوسری تے تیسری آخری منزل دی آگئی کہندی ہے پیرا آج میری مدد میں آ جائیں تیرا جانا کھج نہیں میری جان بچ جانی پیرا آنکھیں میں نو بچا لائی انہا وزیرہ بچی نو تکھا دے رضائی بچی زمین والے آ رہی پیرا نو آواز دہی جا رہی زمین دے قریب آکے جس نے بچی نو ہتھاں دے چک لے آئے بچی نے اپنی اکھاں دے پٹی ہٹا کے ویکھیا بچی دے سامنے او دا پیر کھلوتا بچی دے سامنے او دا پیر کھلوتا ہے بچی نو سارا کچھ پھل گیا ہے کہندی اللہ جپالا میرے سوال کا جواب دیا گئی اتنی جلدی بخار شہر تو کیویں آ گئی لوگ حضرت خواجہ نقشبند رحمت اللہ علیہ آتا جواب سن کے مچل جاؤ گئی حضرت خواجہ نقشبند رحمت اللہ علیہ فرما دینے بچی جے تو چبارے تو آ سکنی ہے میں بخارے تو آ سکنا زندہ باد ان جنہوں سمجھ آئیے ہاتھ چکے اچھا بولو سبحان اللہ اللہ توڑے عشق ان توڑے محبت کو اپنی بارگاہ قبول فرما کے سلامت رکھے دی بچی بول کے آخر یہ بابا جی انڈی جلدی کیوں میں آگے فرماتی ہے جے تجھے بارے تو آ سکنا نا تو میں بخارے تو بھی آ سکنا میں بخارے تو آ سکنا میرا دل کر دا ایدہ ترجمہ میں پھر حضرت سخی سلطان باخودی کلم تے رکھ کے کرواما جے سبحان اللہ بولو دے بولے تو سی ہے ہو لیکن ہاتھ چکے بھی کہہ دے سبحان اللہ پیرے باغو نے دائی رنگ پیش کیتا تے آپ فرما دینے کامل مرشد اے بھئیے ساہوے جیڑا تو بھی وانگڑ چھوٹے میلے اتھی کر دے بیچیٹا وچ ذرہ میل نہ رکھے اسے کوئی یوتے اے میرا مرشد واسے تے میں نو رکھے وچ نگاہ مرشد ایسا اے ہو
ماشاءاللہ بزرگاں نے نعرہ مارا ہے، تسا ناری مار کے جواب گزارا کرو، انج نہ کرو۔ پتہ چلے آ کہ جتے پیچھے سائیں جوندے ہونے نا تے بچان اچھا بولو بچان رب کعبہ دی قسم ہے کسے دی کوئی گل نہیں ممبر رسول دے بیٹھا ربی الاول دا مہینہ ولی کامل دی بارگاہ رب کعبہ دی قسم ہے کدی اوکھی پہاڑی بیر بنی ہے نا تے اکھاں بند کر کے دلوں یاد کیتا سائیں بچان آئی گئے نے سائیں بچان آئی گئے نے تیرے آواز مارن چا دیر لگ سکتی ہے انہاں دے آمن چا دیر نہیں لگ دی۔ اچھا میں مثال دینا تو سیاہ کہو گے علامہ صاحب کیڑی گل کر چھڑیے میرے آقا دی حدیث مبارکہ فرمایا آج جڑی دنیا نا مومن واسطے قید خانہ مومن واسطے کی ہے۔ اچھا میں نے سچی دسو ایک عرس دا بھی نکا جنہ مطلب سمجھا دے ماں میں اپنے مرشد کریم دی بارگاہ جب بیٹھا تا سرکار فرما دینا یار اسی عرس تے خوشی منانے ہیں تو لوگ اعتراض کر دینا جی بیکھو اس دن انہوں دا وصال ہویا تو تسی خوشی منان دے ہو عرس منان دے ہو انہاں ساتھ دے جے لفظاں جے سمجھایا تو انہوں بھی جے دل کرے تو سبحان اللہ بولیا جے تو دل دے اندر جگہ دیا جے سائیں فرما دینا پترہ سرکار نے فرمایا آج جڑی دنیا نا مومن واسطے قید خانہ ہے تو میں نے سچی دسو اللہ نہ کرے کو ساڈا کوئی پھڑیا جاوے قید خانے چلا جاوے تو قید چھوٹ کے آبے روئی دے کہ خوشی منائی دی قید چھوٹ کے آبے تو خوشی منائی دی نا آنجی جڑے ولی اللہ نے نا دنیا تو جدو قید خانے چھوٹ کے جاؤں دے نا تو جدو جا کے ملن رب نو تو پھر سنی عرس منا کے خوشی مناندہ ہے اس رب نو جدو جا کے ملن دے نے ان فیض وچ ہور فراغت ہو جاندی ہے پتہ چلیا کہ پیر جندی ہوندے بچان آج جڑی سی نا بکریاں پیا چارے تو بکریاں چار دیاں نا ایک بکری ٹر دیاں نا ایجڑ جو بچھڑ گئی ہن ساریاں بکریاں کر لے گیا تے ایک بکری جڑے ایجڑوں بچھڑی نا پیر اپنے دا در نہ چھڑی ہو جاویں گا روگی اور جیری بکری ایجڑوں بچھڑی او بگیاڑا جوگی اور جدو بکری جدو ایجڑ جو بچھڑی نا بگیاڑ نے ویکھیا تے بگیاڑ پیچھے لگ گیا وہ دوڑ دے جا رہے بکری نے جا کے خوہ دے اندر چھلنگ لگائی پیچھے بیڑیے نے بھی چھلنگ لگائی اس خوہ دے اندر نہ دل سی بکری بھی پھنس گئی تے بیڑیا بھی پھنس گیا انہیں ادھر سورج غروب ہو رہا تے جدو شام دا ٹائم ہویا نا تے بکری ہسے تے بیڑیا روے چلو تو نہیں سمجھ آئی میں سان کر دینا بکری ہسے تے بیڑیا روے بیڑیا بول کے آخدہ پھس تمہیں گئی ہیں تے پھس میں بھی گیا ہوں تینوں بھی پتا دل دے وچ تھلے جا رہے ہاں تے بچان والا کوئی نہیں تے پتا مینوں بھی ہے بچان والا کوئی نہیں تے بکریہ توں کیوں پئی ہسنی ہے تے میں تے رو رہا ہاں بکری بول کے آخدی ہے پھس تو بھی گیا پھس میں بھی گئی او ویکھ سورج غروب ہو رہا ہے جدو شام دا ویلا ہونا ہے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں جا کے اپنی بکریاں دی گنتی کرنی ہے وچ میں نہیں ہونا انہیں لب دیا آ جانا ہے آ کے میں لب کے لے جانا میں ہسنی دعوائی مینوں تے بچان والا پیچھے جندا ہے تینوں تے بچان والا ہی کوئی نہیں پتہ چلیا سائی جندے ہون بچان آئی جندے پتہ چلیا سائی جندے ہون دے بچان میاں محمد بخش دے کولو ترجمہ نہ کراواں جے سبحان اللہ بولو تے میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے مالی باغ دی مالی باغ دی راکھی کرنا پھل کچے ہونیا پکے مریدہ دے سر تیرے دے پیر مریدہ دے سر تیرے دے پانے سچے ہون یا جھوٹے پیر
قرآن کو نہ پوچھ لئیے ہاتھ چوک کے بولو تھکے دنی نہ بھائی ہاتھ کھڑا کرو ہاں جڑا جڑا تھا گیا ماشاءاللہ اور میں کچھ نہیں کہندا ہاتھ کھڑا کر کے بولو جڑا نہیں تھکیا او بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام بی بی زلیخا اپنے والے بلاندی ہے تو یوسف علیہ السلام نہیں جاندے ایک دن ایسا آیا انہوں 7 کمرے بنوائے میں دسا لگا پیر جندی ہون مرشد جندہ ہوئے تو بچان زلیخا نے اپنے والے بلایا تو یوسف علیہ السلام نہیں جاندے تو جدو بی بی زلیخا نے اپنے والے بلایا نا وہ بھی وقت آگے انہوں 7 کمرے بنوائے نوکرانی نو حکم دیتا کہ جا یوسف نو لے کے آ یوسف علیہ السلام نو ہن لے کے آ رہی نوکرانی جڑے ویلے آ رہے نا تے پہلے کمرے چ داخل ہوے تے تالا مارے دوجے چ داخل ہوے تالا مارے تیجے چ داخل ہوے تالا مارے حتیٰ کہ 7 کمرے تے 7 دے تالے بج گئے جڑے ویلے 7 نو تالے مار لینا تو یوسف علیہ السلام اندر آ گئے تے ایتھے یوسف علیہ السلام کلے نے تے نال بی بی زلیخا کلی توجہ میرے بال رکھے آجے میرے بال توجہ رکھے آجے زلیخا کلی تو یوسف علیہ السلام بھی کلے تو یوسف علیہ السلام جے سامنے زلیخا نے اپنا کپڑا اٹھاریا تے اتار کے نا اپنے بوت دے اتے بھیجیا تے اپنے بوت نو کج دیتا تے بول کے آخری قالت حیت لک بے یوسف جلدی کر یوسف علیہ السلام بول کے آخری نے قال معاذ اللہ میں اللہ دی پناہ چاہنا تے تو اج بٹا اتار کے نا تے اس بوت دے اتے پایا تے انج کیوں کیتائی توجہ رکھے آجے انج کیوں کیتائی تے زلیخا بول کے آخری آ میرا بوت خدائے تے میں ادھے اتے نا کپڑا پا کے دے لگیاں دسن لگیاں کہ اے اون کپڑا پہ گیا تے مینوں ویکھے نا تو یوسف علیہ السلام بولا کہ آخر دن تیرا رب ویکھ یا نہ ویکھ یوسف دا رب تے ویکھدا ہی ویکھدا ہے یوسف دا رب تے ویکھدا ہی ویکھدا ہے جڑے بلے یوسف علیہ السلام نے نگل کی تھی زلیخا ارادہ لے کے قریب ہو گئی بول کے آخری ہے یوسف جلدی کر اللہ دے قرآن ادھر رنگ پیش کی جان اللہ نے فرمایا لولا رآن برہان ربی یوسف علیہ السلام بھی قریب آ گئی زلیخا بھی قریب آ گئی ہو سکتا ارادہ کر لیندے لیکن اللہ نے فرمایا لولا رآن برہان ربی او جڑی سامنی دیوار ہے او دے وچ سانو ایک نشانی بھی کھائی ہے مفسرین فرما دینے او نشانی دا مراد سی اللہ دے نبی یوسف علیہ السلام دے بابا یعقوب علیہ السلام آگئے یعقوب علیہ السلام نظری آ رہے یوسف علیہ السلام نے بکھے آئے سامنے میرے مرشد آگئے سامنے میرے مرشد آگئے انہوں نے آگے اپنی انگلی آئی اپنے دندان دے تھلے لے کے دبا کے رکھی آئی فرمائے یوسف پترا نبیاں دی اولاد ہے آپ نبی ہے پترا برائی نہیں کرنی پترا یہ تو بچ کے دوڑ جا جوڑے دروازے نو ہاتھ لائے گا آپ کھل جائے گا اردی کی دی بابائی انہاں نو تالے لگے نا چابی کو لگئی نہیں فرمایا کہ نو تیرے مرشد دا حکام ہے تالیاں نو ہاتھ لائی جا دروازے کھلی جان گئی یوسف علیہ السلام اپنے مرشدی من کے تالیاں نو ہاتھ لائی جاندے میں دروازے کھلی جاندے کھلی دروازے نو ہاتھ لاندے نے دروازے کھل جاندے پتہ چلیا کہ سائیں جوندی ہوندے بچان اب بچان آئی جاندے نے میرا دل کردہ میں ادھر تجمہ پھر حضرت سخی سلطان بہو دے قلم دے کرواما جو سبحان اللہ بولو دے صدقہ جامعہ توڑی ٹھنڈی جو سبحان اللہ دو اچھانا بولیا جے کتے بعد باہر ہی نہ چلی جاوے تے ہاتھ نہ چکے جے کتے کو ہاتھ چکے ہیں شہید نہ ہو جاوے اچھا بولو سبحان اللہ پیرے بہو نے دے رنگ پیش کی جاتے ہیں آپ فرما دینے مرشد مکہ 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 مرشد مکہ تتا پھر کعبہ عشق
تے ہجے دل ملنے تے آیا او وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا او جم جم جیوے اے میرا مرشد سونا جیڑا چاندہ میں مرشد واسے ہاتھ بلند کرائیں تے سائیاں واسے آکھائیں اج ہاتھ کھڑا کر کے آکھائیں جم جم جیوے اے میرا مرشد سونا اے پھر جگ جگ جیوے اے جیوے جگ جگ جیوے اے میرا مرشد باہو کیڑا کیڑا مرشد والا بیٹھا ہاتھ کھڑا کر کے دکھائے ماشاءاللہ ہن جیڑا مرشد والا بیٹھے نا میری گل او دے نال ہے جیڑا بغیر مرشد تو میں او دے نال کدے بولیا ہی نہیں مرشد والا انج ہاتھ کھڑا کرے اپنے مرشد واسطے دعا کرے ہاتھ کھڑا کرو سارے کیمرے والے بھائی ذرا کیمرہ گھماؤ تے ہاتھ کیچ کرو تے دنیا والے نوں دسیے آ مرشد والے نے تے اپنے مرشد نام دے کی کہہ رہے نے تو مل کے آنکھ جم جم جیوے اے میرا مرشد باہو اے جگ جگ جیوے ہر دم جیوے اے میرا مرشد باہو پھر جم جم جیوے ہر دم جیوے اے میرا مرشد باہو جڑا لولو بچ سمایا جم جم جیوے مرشد باہو جڑا لولو بچ سمایا لاہور دی نگری دا تاجدار حضرت داتا علی حجر ولی رحمت اللہ آپ دے قدمہ دے اندر آکے ڈیرہ لایا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ جدو قدمہ دے اندر ڈیرہ لگایا نا اختصار سے عرض کر کے اپنی گھر نو بڑھاما جدو قدمہ چا ڈیرہ لگایا تو فیض ملیا نا تو جدو فیض ملیا تے ٹرتے جا رہے تے نالے مڑ مڑ دربار بال ویکھن تے ویکھ کے آکھن دے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کامل آرہ رحمہ گنج بخشے فیض عالم اے خزانہ ہے اے علم دا خزانہ ہے گنج بخشے فیض عالم تے مظہر نور خدا اے رب دے نور دا مظہر ہے تے نال بول کے آخر دن نا کی سارا پیر کامل کامل آرہ رحمہ اے جڑے ناقص ہیں نا انہاں دا پیر کامل ہے تے کاملان دا رحمہ ہے جڑے آپ ہی کام نے انہوں دا بھی رحمہ داتا علی حجویری ٹردے جا رہے جدو اجمیر دے اندر ڈیوٹی لگ گئی او دے اجمیر دے ٹبیاں تے گئے نا تے لوگاں اپنے وقت دب دین دینے تے آؤندہ ہی کوئی نہیں کہندے نے آجو کلمہ پڑھ لو کوئی نہیں آؤندہ خواجہ صاحب بڑے حیران ہوئے کہ انہوں نے میں روز اپنے والے بلانا تے آؤندہ ہی کوئی نہیں جیڑا ویکھنا وا اپنے مندر والا اپنے گرجے والا اپنے گردوارے والا جاندا ہے تے ویکھنا جا کے کر دے کی نہیں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تو ٹوڑے ٹوڑے انہوں نے راس دے اندر گنا تے ویکھیا او ہندو جا کے نا اپنے مندر دے اندر جا کے نا ساز وغیرہ بجا کے نا تے اپنی عبادت کر دینے آپ نو سمجھ آ گئی تے انہوں نے ساز نال پیارے تے کیوں نہ کوئی انج دی چیز بناواں جڑا میرے تک آ جان قریب گئے تے اپنا پیغام سنا دیواں گا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نا ایک سرنگی بنائی ہن مینوں نہیں پتا میں کدے ویکھے نہیں کہ سرنگی کنج دی ہوندی ہے لیکن ایک کتاب دے اندر دی تشریح لکھی کہ اللہ نے جدو انسان نو بنایا نا تے آ جڑا انسان دا سارے نا انو مفسرین لکھ کے آخر دینا صوفیاء کہندے نے انو کہندے نے سر تے تھلے وجود نو کہندے نے انگ آپ نے جڑی سرنگی بنائی اس طرح سی کہ سرد وانگو اگو بڑی تے اگو وجود طرفوں لمبی او دا نام پھر آپ نے رکھا سرنگی بنائی تو ہن او سرنگی بجان لگ سے نا آپ اس راس دے بہ گئے جتھے ہندو بیٹھے نے خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ ٹورے ٹورے انہاں دے راس دے آ کے بہ گئے جڑے بلے آ کے بہ گئے سرنگی رکھی
خواجہ صاحب سرنگی بجا رہے سرنگی چاہیے آواز آ رہی خواجہ صاحب نے سرنگی بجانی شروع کی تھی آج ہندو مردن والا کوئی نہیں جاندہ خواجہ صاحب دے قدمہ جو بھائی جا رہے صبح تو لے کے شام دے ویلہ ہو گیا سارے ہندو سرنگی سن کے مسے ہوئی جا رہے جدو شام دے ویلہ ہو آئے خواجہ صاحب نے سرنگی بند کی تھی ہندو بول کے کہتے ہیں بابا سرنگی سجا سرنگی سنا دے بابا جی بول کے آخدن ہندو نانا کل إلا الله حق لا إله خواجہ صاحب نے سرنگی بند کی دی اگلا دن ہویا ہند پھر آکے بہ گئی آنکھ دن بابا سرنگی سنا خواجہ صاحب نے سرنگی سنائی جدو تیجا دن گزر گیا اگلا دن پھر ہویا لوگ ہندو آکے بیٹھے نہیں آنکھ دن بابا سرنگی سنا دے آج ہندو کہہ دن بابا سرنگی سنا دے بابا جی نے آکھے آج سرنگی انج نہیں سنانی جی میں آکھا گا انہیں کرو گے پھر سرنگی سناواں گا خواجہ صاحب نے فرمایا چلو میرے پیچھے آ جاؤ دریاد کنارے تے لے گئے فرمایا ایتھے غسل کرو انہوں نے غسل کروایا فرمایا جی میں کراں گا اومیں میرے پیچھے کرنا ہے بابا جی نے صفحہ بنوا لیا اگے آپ کھڑے ہو گئے کنا میں انگلی دے دیتی بابا جی بول کے آخدن اللہ اکبر اللہ اکبر کہہ کے بابا جی نے نماز شروع کر لئی ہے بابا جی نے قیام کیتا ہے ہندوان بھی پیچھے قیام کیتا ہے بابا جی رکوع اچھ گئے ہندو سارے رکوع دے اندر آ گئے بابا جی سجدے دے اندر آ گئے ہندو سارے سجدے چی آ گئے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آسمانہ والا ویخ عرض کی دیا اللہ اتھو تک لے آنا میرا کم سی اگو اے جاننیا تیرا کم جانے
اتھے تک لے آنا یا اللہ میرا کام اگو اے جانن تے تو جانے خواجہ صاحب نے پھر ویکھیا اے جدو ہندو سجدہ جو سارے چکے آنا تے ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی او دل دی دنیا ہی بدل گئی ہے ایک ہندو دی پچھوں آواز آئی بابا تیرے سجدے وچ بڑا سرور آیا بابا سجدہ کر کے بڑا سرور آیا کدے سجدے وچ پاک ایتھے سرنگی سنا دے تیرا جانا کچھ نہیں ساڈا کام بن جانا بابا جی نے سرنگی بجائی ہے آواز یاری لا الہ ہاتھ کھڑا کر کے سیج تو لے گئی آخری بندے تک سارے ہاتھ کھڑا کر کے پڑھو لا الہ پڑھو پڑھو لا الہ لا الا اللہ حق لا الہ ہو لا الہ الا اللہ پڑھو لا الہ بچ قبر دے دل گھبراوے گا اتھے کوئی بھی نہیں آنے بچاوے گا اتھے کملی والا آوے گا پڑھو لا الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ خواجہ صاحب نے ان کلمہ پڑھایا ان دینی تبلیغ کی تھی پھر آپ نے ان دل دی دنیا بدلتی وہ ہندووں تو مسلمان بن گئے پتہ چلے آ کہ پیر او ہوندے نے جڑے دل دی دنیا بدل کے رکھ گرامی قدر حضرات توجہ رکھے حاجے گولڑا شریف تاجدار پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دور دے اندر دا ایک بہت مشہور ڈاکو جدا نائب گاموں ڈاکو انہیں چوریاں کرنیاں شروع کر چھڑیاں ایڈا وڈا ڈاکو ہے لوکاں نو اعلان کر کے کہندا ہے آج تیار ہو جو آج رات میں تواڈے ڈاکو چوری کرنی لوگ اد تو اتنا ڈر دے گاموں ڈاکو جدو ٹریا گولڑا شریف تاجدار دے قدمہ چ گیا نا تے ویکھیا بابا ایڈا سونا بابا ایڈا سونا بابا جی دے ہاتھاں تے ہاتھ رکھ کے تے بیعت کرن لگا تے عرض کیتی حضور مینوں اپنا مرید بناؤ آپ نے فرمایا جدو پیراں دا مرید بن جائیے نا تے پیر جو کہن پھر مننا پیندا ہے عرض کیتی حضور جو آکھو گے میں من جاواں گا آپ نے فرمایا اچھا کام بول کے آخدا حضور ساری شرطاں منظور نے لیکن ایک میری بھی مننی پینی ہے آپ نے فرمایا گامو جو آکھیں گا ایک تیری من لمانگے باقی ساڑیاں عرض کیتی حضور میں چوری نہیں چھڑ سکتا پہیاں آجتا نہیں جانتی لاہور انڈیا دے اندر دلی دے اندر ایک اللہ دے بہت بڑے ولی گزرے جنہ دے نام حضرت عبداللہ رحمت اللہ علیہ آپ نے نا اپنے آپ کو کام شروع کرایا تے مستری لگائے تے او جدو رات دا ویلا ہونا نا مزدوری دین دا تے آپ نے نا اپنی گدی تھلوں چکنا تکیا تے ہاتھ پا کے نا لوکاں نوں پیسہ کٹ کے دینے ایک جڑا مزدور سی نے ویکھیا لگدا بابے نے گدی تھلے بڑا خزانہ جمع کر کے رکھیا ہے بابا ہاتھ پاندا خزانہ کٹ کے دیندا دولت دیندا ہے اج کیوں نہ جدو بابا جی رات نوں اٹھن گئے تے میں سارا خزانہ تھلوں کٹ لینا بابا جی جدو رات نو گئے سارے مزدور کرنا چلے گئے او اوتھے سی رات دا ویلا ہے نا گدی چکی تے زمین پٹنی شروع کر چھڑی پٹ کے تھلوں پانی نکل آیا خزانہ نہیں نکلیا جدو صبح دا ویلا ہون لگا نا جلدی جلدی مٹی پائی تے واپس چلا گیا تے جدو صبح دیہڑی لگائی تے اگلے دن شام نو مزدوری لین دا ویلا آیا نا تے بابا جی نے سارے نو ایک دیہڑی دتی تے اونوں دو دیہڑیاں دتیاں آکھدا حضور میں ایک لائی انہاں دے نال انہاں نو ایک تے مینوں دو بول کے آکھدے نے او دیہڑی لاندے رہنے تو راتی رات بھی لاندا رہیا ہے راتی رات بھی لاندا رہیا تینوں دو دیہڑی
پہیاں آج تاں نہیں چاندیاں نظام الاولیاء حضرت نظام الاولیاء رحمت اللہ علیہ کتب آدم آپ تانوں میں دساں کہ کتب کی ہوندا ہے آپ دے کول جڑا نا ایک مرید بیٹھا تے عرض کیتی حضور دلی نظام دا نا دلی شہر دا نظام بڑا ہولا پیا چلدا آپ نے فرمایا دلی شہر دا کتب بھی بڑا نرم دل وہ سختی نہیں کر رہا عرض کیتی حضور او کیویں پتہ چلے گا فرمایا دلی دے گیٹ دے اوتے نا خربوزے لا کے بیٹھا ہے تے جا کے چیک کر رہا عرض کیتی چیک کر رہا فرمایا جا چیک کر رہا او جدوں گیا نا تے جا کے ویکھے اسی طرح خربوزے تے ریڑھی لگی تے آپ نوں جا کے آکھدا حضور ایک خربوزہ تے چیک کرایا جے ایک خربوزہ چیک کرایا جڑا کھا کے تھک دے تھلے ایک تو دو تین چار ساری ریڑھی خالی کر چھڑی خربوزہ لے آ کوئی واپس آ کے آخدا حضور واقعی میں ویکھ کے آیا دلی شہر دا جڑا کتب ہے نا او واقعی بڑا نرم ہے وہ سختی نہیں کر دیا وقت گزردا رہا او بھی وقت آ جدوں اگلا کتب دی واری آئی نا اسے مرید نے عرض کیتی حضور دلی شہر دا نظام بڑا سخت پیا چلدا بڑے سونے طریقے نال پیا چلدا ہے اگے نالوں زیادہ سختی ہو گئی قانون زیادہ سخت ہو گئے نے آپ نے فرمایا ہن دلی شہر دا کتب بڑا سخت آ گیا ہے عرض کیتی حضور کی میں پتہ چلے گا فرمایا دلی شہر دے فلانے گیٹ تے فلانی جگہ تے نا شربت لگا کے بیٹھا تے جا ویکھیا اور جدوں ٹریا گیا نا جا کے آکھدا حضور شربت خریدنا تھوڑا جنا شربت چیک کرایا جے انہاں نے شربت چیک کرایا نا تے او دے مرید نے جدوں گھٹ بھریا نا تے کرولی کر کے تھلے سٹ کے آکھدا ہے ایدا نہیں مزہ پور چیک کراؤ بابا جی نے کھچ کے منہ تے تھپڑ مارا تے فرمایا سارے خربوزیاں والے سمجھے ہوئے نے سارے خربوزیاں والے سمجھے آ کے آکھدا حضور واقعی من گیا ہوں دلی شہر دا کتب بڑا سخت ہے پہیاں تے تاں چاندیاں کم ڈاکو بول کے آکھدا حضور میں سارا کچھ چھڑ دیاں گا جو آکھو گے مناں گا چوری نہیں میں چھڑ سکدا آپ نے فرمایا باقی تو ساڈیاں من ایک اسی تیری من لینے لیکن شرط اے وے یاد رکھی اوتھے چوری نہیں کرنی جتھے تینوں تیرا پیر نظر آ جائے اوتھے چوری نہیں کرنی جتھے پیر نظر آ جاوے گولڑے والا تینوں پیر نہ ویندا ہوے انہاں دھیان رکھنا ہی کام کہندا جی ٹھیک ہے انہاں دا مطلب ہے بیعت کر کے اوتھوں نکلیا تے خیال ہے انہاں نے کہا ہے کہ گولڑے دے وجنا چوریاں کری باقی جتھے مرضی کر کام ذہن بنا کے جدوں ٹریا نا تے ہن واپس آ رہا کام جڑے ویلے ٹردا ایک مکان دے اندر آ گیا آ کے اس مکان دے اندر چوری کرن لگا اندر کمرے دے اندر ویکھیا پیر صاحب نفل پہ پڑھ دے پیر نفل پہ پڑھ دے کام منڈا کوئی اوتھے ٹریا اگلے گھر دے اندر آ گیا اوتھے آ کے چوری کرن لگا اینو خیال ہے وے پیر اوتھے نہیں ایتھے کوئی نہیں ہے ایتھے میں چوری کر لینا کام منڈا کو جدوں انہاں ویکھیا پیر نظر نہیں آ رہی ڈاکا کر کے چوری کر کے سامان چک کے چلا گولڑا شریف دے میر علی شاہ صاحب نے جا کے او دا بازو پکڑ لیا فرمایا کام دھیان کر اوتھے نہیں سامیندا ایتھے تے پیا ویکھنا کام دھیان کر اوتھے نہیں ساما ویکھدا ایتھے تے پیا ویکھنا انہاں ولیاں نوں رب نے بڑی فراست عطا کیتی ہوندی ہے حضرت عمر فاروق دی گل سنو اے نہیں کہ ساڈے ولیاں نوں اے اودوں دا سلسلہ چلدا آ رہا ہے منبر تے بیٹھے تے منبر تے بیٹھ کے آخدن یا ساریہ الجبل اے ساریہ پہاڑ وال ویکھ پہاڑ وال ویکھ یا ساریہ الجبل پہاڑ وال ویکھ او کتھے یمن تے کتھے مدینہ تے مدینے بیٹھ کے اوتھے آواز پہ پہنچا رہے کہندے نے اس پہاڑ والا ویکھ سنن والے سامعین بڑے حیران ہوئے کہ پتہ نہیں کی گل ہے کی وجہ ہے حضور کینوں کہہ رہے تے کیویں کہہ رہے ساریہ تے یمن دے اندر چلے گئے نے تے اوتھوں ایتھے آواز کیویں پہنچا رہے لو بھی توجہ رکھے آجے جدوں آپ نے اتنی گل کہی نا وقت گزردا رہا او ساریہ جدوں واپس آئے نا تے آ کے مبارک دتی حضور مبارک ہوے اسی یمن شہر فتح کر آئے ہیں آپ نے فرمایا اچھا مریدین نے جدو ویکھے نا او جڑے لوگ چاہن والے سن صحابہ سن تابعین سن انہاں ویکھیا تے ویکھ کے آکھیا ساریہ سانوں سچی دس عمر فاروق نے منبر تے بیٹھ کے آکھیا کہ ساریہ پہاڑ وال ویکھ تو یمن دے اندر ہے اے مدینے دے اندر ہے تیرے کول آواز گئی ہے کہ نہیں گئی تے حضرت ساریہ بول کے آکھدا نے سچی دساں مینوں انج پیا لگدا سی عمر فاروق میرے کان دے کول ہو کے کہندے نے ساریہ پہاڑ وال ویکھ ساریہ پہاڑ وال ویکھ تے میں پہاڑ وال ویکھیا گل ایتھے رکی نہیں اے نظر کیویں ملدی حضرت عمر فاروق نے جدوں اتنی گل کیتی نا تے عمر فاروق دا ایک لنگوٹیا یار آیا تے آ کے آکھدا اوے عمر
تساں ویکھے جڑا لنگوٹی ہوے نا یار نو جتھے مرضی پہنچیا ویکھ لوے او کہندا تو میرے واسطے ہوئی ہے آج بھی ہوئی ہے آج بھی ہوئی ہے بول کے اخذ عمر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آیا فرمایا ہاں بھائی بول اخذ یاد ہے تیرا میں بچپن دا یار آپ نے فرمایا میں نے یاد ہے بولو کہ اخذ تینوں یاد ہے لو بھئی ایک اذان سننی سے سن لئیے بس ایک منٹ کے اندر میں گفتگو پوری کرا شیر پڑھ کے زیادہ چاہاں عمر فاروق نے بولا کہ اخذ عمر تینوں یاد ہے میں تیرا بچپن دا یار آپ نے فرمایا ہاں میں نے یاد ہے کہتا عمر تینوں یاد ہے تیرے بچپن دے اندر تیرے کو اونٹ گواچ جاندا سی تیرے کو لبیا نہ سی جاندا فرمایا میں نے یاد ہے عمر تینوں یاد ہے تیرا اونٹ میں لب کے دینا سا آپ نے فرمایا میں نے یاد ہے کہتا تیرا باپ خطاب تینوں ماردا ہوندا سی تینوں یاد ہے فرمایا میں نے یاد ہے کہتا بچپن تیرے کو اونٹ نہ سی لب جاندا تے اج مکے بہ کے مدینے بہ کے یمن دے وچ آوازاں کیویں بھیج لینا ہے دس مدینے بہ کے یمن وچ آواز کیویں بھیج لینا ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مینوں یاد ہے اونٹ گواچ جاندا سی اونٹ مینوں لب کے تو دیندا رہیا میرا باپ مینوں ماردا سی اج تو مینوں پوچھنا مدینے ویکھ یمن وچ آواز کیویں بھیج لینا بس بیلیا فرق ہے اودوں تیرا یار سا اج محمد دا یار اودو تیرا یار سا آج محمد دا یار تقریر ختم ہو گئی آخری شیر پڑھ کے جاتا چاہاں آخری باری ٹیل لاغ سبحان اللہ کہوں میں میاں محمد بخش کو ترجمہ کرنا ہوں میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے جے رب دل دیاں جے رب دل دیاں اکھیاں دے تے چاند لاوے نورو اولیانو اے ولیانو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دورا اولیانو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں ماشاءاللہ